ٹل ہمیشہ اسلام اچھی ہوتا ہے، قوت اسلام اچھی تے علاقو خان نالو تسی ایڈے تکڑے کوئی نو تو اڈے علاقے تے سکھ آ جائے تے پورے پنجاب دی پولیس ہوندی فادے تے جٹ جاندی ہے بہن دے تے کدے مکھی نہ بہ جائے تے علاقو خان تے بندے مار کے تے بندیاں دیاں سراں نال مینار بنیندا سی تے علاؤالدین خوارزم جدوں ویکھیا تے پیچھے ہٹ گئے، قوم پوچھیا او اندے نال لڑنا نو، فرمایا پیچھے ہٹ جاؤ، جو میں وینا او تسی نہیں ویندے۔ میں ہے کی فرمایا اتے ملائکہ تے اولیاء اللہ دیاں روح اندے سراتے نے تو اینو پیاندے نے اینو یا ایات والکفرہ اوہ کافرو ان فاسق مسلمانن وڈو کو سبحان اللہ۔ بغداد علم دا شہر سی، اولیاء دا شہر سی، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلاماں دا شہر ہے، حضور دی آل دا شہر ہے۔ علاقو خان حملہ کیتا ہے تو الٹا جنہ ایدو مدد کرنی آئی نا وہ کافران پہندے نے، وہ فاسکن وڈو اسی فاسکن دی مدد واسطے نہیں ہو دے، اسی محمد دے غلامہ دی مدد واسطے ہونے آ۔ ہویا کی سی پھر ایک دن دریائے دجلہ چ خون وگیا سی، دوجہ دن دریائے دجلہ دے اندر سیاہی وگی سی، کتاباں سڑ گئی ہیں سن۔ انتظار کرو ایسا وقت آوے گا اگر قوم نہ اٹھی، انتظار کرو خون دیئے ندیے وگن گیاں اگر قوم نہ اٹھی، انتظار کرو اسلامی تعلیمات طلب ہوئے گی اگر قوم نہ اٹھی۔ آج بھی وقت ہے کہ دہیں ساڑھے تے علاقو خان مسلط نہ ہو جائے، آج بھی وقت ہے کہ دہیں سانو وڈن والا مسلط نہ ہو جائے، آج بھی وقت ہے کہ دہیں ساڑھا نہ حضور دے غدارچ نہ آ جائے۔ تو آئے کیتا کرو نہ جدوں بھی آوے محمد دے وفادار چاہوے۔ توجہ